السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ ثم الحمدللہ، عباس بھائی دے تعاون دے نال چک بختاور توں اسیں سیلاب زدہ لوکاں دے واسطے مال اور سامان اکٹھا کیتا ہے۔ الحمدللہ، نقدی دی صورت وچ 10,940 روپے اور 1000 روپیہ حاجی ملک مہندی خان صاحب جھانٹلیاں توں اوہناں دتا۔ 11,940 روپے اسیں اکٹھے کیتے نیں اور سامان دی صورت دے وچ ایہہ رکشے دے وچ الحمدللہ ایہہ سامان پیا۔ ماشاءاللہ۔ ایہہ اللہ دا شکر ہے ایہہ کہ سانوں اللہ نے توفیق دتی ہے کہ اسیں اس مال نوں اللہ دی رضا دے واسطے اکٹھا کیتا۔ ایہہ اساں اکٹھا کیتا جی ایتھے سیلاب زدہ لوکاں دے واسطے کشمیری اتحاد گلیانہ دے تعاون دے نال، اور اگے انشاءاللہ ایہہ مال بھیجاں گے اسیں تحریک اللہ اکبر دے تعاون دے نال، چاہے اوہ جس علاقے دے وچ وی جگہ دا معاملہ طے کرن گے، اس جگہ تے انشاءاللہ سامان سارا اکٹھا ہو کے ایوب بھائی دی قیادت دے وچ ایہہ بھیج دتا جائے گا۔ اللہ دی ذات ساڈی سب دیاں کاوشاں، کوششاں نوں قبول فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات جتنیاں دوست احباب، ماواں، بھیناں، بچیاں نے تعاون کیتا ہے، اللہ تبارک و تعالیٰ دی ذات اوہناں ساریاں دا تعاون نوں قبول تے منظور فرمائے۔ اللہ دی ذات سب دے اتے آسانیاں والا معاملہ کرے اور دنیا دے وچ آسانیاں، ایمان والی زندگی اور آخرت دے اندر نبی علیہ الصلوٰۃ والسلام دا ساتھ نصیب فرمائے۔ آمین ثم آمین۔